ماشاءاللہ بڑی پہلوان آف جلال پور فقر پاکستان ستارہ پاکستان بڑی پہلوان اپنے انداز سے اکھاڑا مناتے ہوئے اکھاڑے میں موجود بہت اچھی سلامی بڑی پہلوان ماشاءاللہ فقر پاکستان ستارہ پاکستان شہباز پہلوان لا تھا بہت اچھی سلامی کرتے ہوئے اکھاڑا مناتے ہوئے آپ کے سامنے شہباز پہلوان لا تھا بہت ہی خوبصورت پہلوان بہت ہی خوبصورت نوجوان شہباز پہلوان نہ تھا اکھاڑا مناتے ہوئے فخر پاکستان ستارہ پاکستان شہباز پہلوان نہ تھا استاد مرتضی میرے عالم مرتضی میرے عالم پہنچ بھی کاکا شہنام ماسٹر مرتضی میرے عالم رانجی کی حالت ٹھیک ٹھاک صحیح ہاں جی ویورز آپ کے سامنے فخر پاکستان ستارہ پاکستان گلو پہلوان بٹ اینڈ حمید پہلوان بٹ ماشاءاللہ شاندار سلامی دیتے ہوئے شاندار اکھاڑا مناتے ہوئے حمید پہلوان بٹ اور ماشاءاللہ ان کے ساتھ گلو پہلوان بٹ فخر پاکستان ستارہ پاکستان جگہ خالی کرو مہربانی کرو ٹائم 3 بجے ہاں جی ماشاءاللہ تواڈی اکھاں دے سامنے سارے ملک دے اساتذہ جناب محترم اللہ دا پہلوان پسر سیفل پہلوان رستم پاکستان ماشاءاللہ اج تواڈی اکھاں دے سامنے ماشاءاللہ اللہ تعالی نے سب کو زیارت کراڑ دین اے سارے ملک دے اساتذہ ہیں اور اے ماشاءاللہ پاکستان دے بہت بڑے پہلوان رہ گئے اور انہاں دے نال تواڈے ملاقات کرنے دے ہیں ہاں جی ماشاءاللہ تواڈی اکھاں دے سامنے اعظم پہلوان رستم بہاولپور اے ماشاءاللہ ساری پاکستان دے اساتذہ رہ گئے پہلوان رہ گئے بزرگ ماشاءاللہ اور اے اج ساری اکھاں دے سامنے ہیں ساری قسمت اور اے ویور تساں دیکھ سو ساری پاکستان دے وچ کیسے کیسے پہلوان جنہاں نے اپنا ناں دا جھنڈا گاڑے رکھے اور ماشاءاللہ ہن بزرگ ہیں اور اے فن پہلوانی کو جگیں دے پن اساں انہاں کو تہ دل دے نال انہاں دا شکریہ ادا کرنے ہیں تمام مہربانی ہاتھ ہلاڑے دے ہاں جی ماشاءاللہ فخر پاکستان ستارہ پاکستان سکلین پہلوان لگ آف جنگ لاڈ رستم بہاولپور علی پہلوان لاڈ رستم بہاولپور ڈویژن رستم ڈویژن بہاولپور کھڑا بناؤ سے علی پہلوان لاڈ